ختم نبوت دا سالار آیا، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا۔ ہن قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکدا، میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اللہ اکبر، اللہ دے قرآن دا تیسرا پارا فرمایا قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ۔ فرمایا محبوبہ لوگ چاہتے ہیں اللہ دا پیار تے اللہ دی قربت تے اللہ دا قرب ہے، انہاں لوکاں نوں دس دیو تسی میرے نبی دے بن جاؤ میں تانوں اپنا بنا لواں گا، تسی میرے پیغمبر دے قریب چلے جاؤ میں تانوں اپنے قریب کر لواں گا۔ اللہ اکبر، اللہ چوتھا پارا فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم۔ اللہ دے قرآن دا پنجواں پارا فرمایا فلا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ۔ فرمایا محبوبہ کائنات دے لوگاں نوں دس دیو نا جڑا تیرا فیصلہ نہیں مندا میں رب دا ایمان نہیں مندا، جڑا تیرا قول نہیں مندا میں رب دا ایمان نہیں مندا، جڑا تیرا فعل نہیں مندا میں رب دا ایمان نہیں مندا، جڑا تیری حدیث نہیں مندا میں او دا ایمان نہیں مندا۔ حضرات ذی وقار میرا تے میری جماعت دا عقیدہ ہے جتھے اللہ دے نبی دا حکم ہے اتھے باپ دا حکم ہی نہیں چل سکدا، جتھے میرے نبی دا حکم ہے اتھے انبیاء تے امینے دا بھی حکم نہیں چل سکدا۔ کیوں کس واسطے؟ پیر سارے تھلے، وزیر سارے تھلے، رہبر سارے تھلے، مرشد سارے تھلے، گدی نشین سارے تھلے، امام سارے تھلے اور مفتی سارے تھلے، علامہ سارے تھلے، فہامہ سارے تھلے، ستے زمینہ تھلے، ستے آسمان تھلے، ستے زمینہ دیا مخلوقہ تھلے، ستے آسمانہ دیا مخلوقہ تھلے۔ رب تو بعد اگر سب تو کوئی اچھا نظر آندا ہے تے محمد رسول اللہ نظر آندا ہے۔